اللہ کو نا صرف اسلام اللہ سانو نظام اسلام جدو اسلام آ گیا نا اپنے اندر جڑے کرتوت نے خود بخود ختم ہو اپنے پتہ لگ جانا بھئی آ گیا اسلام آپا اصل ڈڈو صاف نہیں نہ آپا نے نہ آوے جی گیا اسلام آ کتے لڑامنے بند شراب بند خسرے نجامنے بند تے جناب سود بند تے یا میلے ٹھیلے تے شرابہ تے یہ سارا کچھ بند تے آپا ہی ڈڈوہ نے میں کام ٹھیک چلا کھڑا آپ جدو ڈڈو صاف ہو گئے نا کہ اللہ فرمانا فر اسلام اللہ دے اگے دیر کے یہ جائے آنکھ جمکن تو تھوڑے وقت اسلام آ جائے راج کے بول سبحان اللہ خیر میرا بھائی میرے پاک علی دی عظمت بیان کی تھی شان بیان کی تھی فضائل و مناقب بیان کی تھی شاہ علی دی شہادت شہادت بھی میرے مولا دی عظیم حضرت سیدنا عبداللہ ابن عباس نبی پاک سرکار دا پتریر حضرت عبداللہ نبی پاک دا پتریر آپ فرما دینا عباس پاک دے بیٹے نے آپ فرما دینا سلاس امیات آیا نظرت فیت علی شاہ علی دے حق اللہ دے قرآن دیا 300 آیات اتریت کہ آیت قرآن دیا کوئی اترے تے مان نہیں لیکن شاہ علی دے حق اللہ دے قرآن دیا 300 آیات دا نزول ہویا ابن شان والا پاک علی فرما جڑی آیت خطبہ دے کر پڑی توجہ فرماوی اللہ فرماتا ہے انہاں 300 آیات دے اندر ایک آیت سورۃ الاحزاب دی من المؤمنین رجال صدقوا ما عاهدوا الله علیہ فمنهم من قضى نحبه ومنهم من ينتظر یہ ترجمہ ہے اللہ فرماتا ہے ایمان والے مرداں دے وچ کچھ ایسے مرد نے جنہاں جو اللہ نال عہد معاہدے کیتے سچ دے انہاں سچ کر وکھائے دے تے کئی فمنهم من قضى نحبه کئی انہاں سچے مرداں وچوں اس دنیا تو تشریف لے گئے ومنهم من ينتظر تے کچھ ایسے نے جڑے انتظار پکر دے کدے واری آنے تے اساں وی ٹر جانے اس آیت دی تفسیر خود مولا علی نے پوچھی گئی کدو آپ جب کوفہ دے اندر خطبہ پہ ارشاد فرماندے واز پہ کردے سن تقریر پہ کردے سن ایک بندے سوال کیتا ہے علی اس آیت کی تفسیر کیے مولا علی نے خود اس آیت کی تفسیر بیان فرمائی کہ اللہ فرماتا ہے کہ سچے مردی نہ اللہ نہ عہد معاہدے سچ دے کیتے انہاں سچ کر بھی کھائے انہاں وچوں کئی ٹر گئے اس آیت قرآن پاک علی نے فرمایا میرے چاچا حضرت حمزہ اور میں تیسرا میرے چاچا دے بیٹے عبیدہ بن حارث انہاں دے حق آیت نازل میرا چاچا حضرت حمزہ پاک تے میرے چاچے دا بیٹا حضرت عبیدہ بن حارث انہاں اللہ نال جو وعدے کیتے سن سچ کر جو دنیا تو تشریف لائے گئے ہن میاں انہاں انتظار کرن والیاں وچوں تے انتظار کرن والیاں دا ذکر اللہ دا قرآن پہ فرماتا ہے ومنهم من ينتظر انتظار فرمایا ہوں میں یہاں جڑا انتظار پہ کرنا کدے باری آنی ہے کہ میں بھی ٹر جانا ہے اشارہ تن شاہ علی دی شہادت دا ذکر سورہ احزاب دی اس مبارک آیت دے اندر ہے ہاں جی توجہ ہے نا زور نہ لگ میں نا میرے کال سنو یہ اپنا وسیب ہے اللہ دا فضل ہے ولیاں دی دعا نگاہ والدین دی دعا میں باہر جانا نا میں مجمع نو اللہ نہیں دیندہ میں حساس آ کے نا تو گھر نہ ٹور کے جا سکو وہ فن بھی ہوندہ ہاں جی میں ہر فن جاننا فقیرہ دی نگاہ دے لیکن میں مڑ بسے بے کچھ نہیں تُسی ہاں میرا نیٹ تے میرے ویڈیو گئے پہن میرے نام چینل تے تو سنو تو سکتے سو ہوئے حال یو استاد ہو رہی تھے کوانے ماری بچے استاد ہوئی میں آنا موڑ بسے بے میں ہتھا بھی دھگنا مروا بھی دھگنا ہاں جی سارا کچھ سارا فن اللہ تعالیٰ عطا کرتا لیکن موڑ بسے بے میں آنا بھائی میں سدھا سدھا ہاں بسے بے پیار سبحان اللہ وَمِنْهُمْ مَنْ يَنْتَظِرُ انتظار کرنے پاک علی فرماندہ ہے میں ان انتظار کر اشارہ تھا
شہادت علی دا ذکر اس آیت دے اندر اور صراحت یعنی وضاحت نال اللہ دے نبی دے حدیث اللہ دے نبی فرمایا کہ پچھلے جڑے میرے تو پہلا جڑے نبیوں دے عمدہ ہے سن انہاں دے اندر سارے نالو بڑا بدبخت او بندہ سی جنہیں حضرت صالح علیہ السلام دی اونٹنی دیاں کھچاں بڑیاں سن اور آؤنا لے آیا علی آؤنا لے میرے امت دے اندر جڑے یعنی میرے بعد جڑے آؤن والے آؤن گے نا انہاں دے اندر سب نال وڈا بدبخت اشکل آخرین او بندہ ہوئے گا علی جڑا جناب دے تالو مبارک دے اندر سر دے اندر تلوار مارے گا اور آپ دا تالو مبارک چیریا جانا ہے اور آپ دے خون نال آپ دی داڑھی مبارک تر ہو جانی ہے علی انہاں دی کہ تو دنیا تو نہیں جائے گا جب تک تو خلیفہ نہیں بن جائے گا اور اے شہادت دی خبر مولا مشکل کشا علی نو اللہ دے نبی سنا دیتی لیکن مولا علی کدے غم زدہ نہیں ہوئے کہ میرا تعلق پاٹ جانا ہے میری داڑھی خون نال تر بتر ہو جانی ہے میرے نال اجدہ معاملہ ہو جانا ہے پاک علی کدے نہ دے پریشان ہوئے نہ دکھی ہوئے نہ غم زدہ ہوئے کیوں ہوئے جنہیں جانتے سن شہادت تے انعام خدا بندی تے کوئی عذاب نہیں بعد بندے جہل آخدن یار اللہ دے نبی نو طاقت ہوندی تے علی نو بچا لیندے اللہ دے نبی نو طاقت ہوندی تے امام حسین نو بچا لیندے اور جھلا بچایا جاندا ہے عذاب تو بچایا جاندا ہے وبال تو بچایا جاندا ہے کسے جناب مصیبت و پریشانی تو یہ جناب مصیبت پریشانی نہیں شہادت انعام خدا بندی ہے اللہ دے نبی نے صحابہ مانگ دے گئے خود رسول اللہ مانگ دے گئے کہ اے اللہ میں تیرے رستے دے اندر شہید ہوما مڑ اٹھایا جاواں مڑ شہید ہوما مڑ اٹھایا جاواں مڑ شہید ہوما مڑ اٹھایا جاواں بار بار میرے نال جو ہوندا رہے شہادت ہے مطلوب مقصود مومن شہادت ہے مطلوب مقصود مومن شہادت ہے مطلوب مقصود مومن نہ مال غنیمت نہ کشور خوشائی نہ مال غنیمت نہ کشور خوشائی عادت ہے نہیں بھائی ملک دی خاطر لڑنا تے کاروبار دی خاطر تے کوٹھیاں دی خاطر نا صرف ایک رب دی خاطر بولو بولو سبحان اللہ میرے پاک علی رضی اللہ تعالی عنہ سرکار دی شہادت کے تذکرے صحابہ دے اندر عام سن ایک بار شاہ علی بیمار ہو گئے سیدنا صدیق اکبر تے عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ تے خود رسول اللہ عیادت واسطے تشریف لائے گئے 11 واجتے 17 منٹ 11:30 مقابل 11:45 کے 1 بجے اچھا اور تو کچھ نہیں ہونا جی 1 بجے تک جاویے تے اٹیک دا خطرہ ہے اللہ بدل کر بیمار ہو گیا نا بات چلی اللہ دے حبیب عیادت واسطے تشریف لائے سیدنا صدیق اکبر فرمان دے میں جو دو تکیا نا تے شاہ علی دی جڑی حالت سی نا میں نو ڈر لگن لگ پیا بے کدھر علی فوت نہ ہو اتنی حالت آپ دی جڑی آئے سی نا پریشانی والی تے میں عرض کی تھی یا رسول اللہ علی دی حالت بڑی خراب ہے سونیا تو میں تے ڈر پیا لگ دے اللہ دے نبی فرمایا ابو بکر کوئی بیماری نہیں جمنی جڑی علی نو مار لوے انہوں اسی بدبخت نے مارنا ہے انہاں دے تعلق کے اندر تلوار وجنی ہے اور علی پاک دی جڑی داڑھی مبارک آئے تر پھر اللہ دے نبی نے حدیث مبارک پھر بیان کی تھی کہ اے ابو بکر عمر پریشان ہونے دی گل